مدنی درد آول لجپال ہے گھرانہ واقف ہے کل زمانہ مدنی درد آ جائے سیدھا راہ کا دسا سیدھا راہ مدنی درد آ جا لجپال ہے گھرانہ واقف ہے کل زمانہ کونین وچ دسیندے آباد آستانہ واقف ہے کل زمانہ مدنی دے در تے آ گئے بگڑی لکھا بنا گئے مدنی دے در تے آ گئے بگڑی لکھا بنا گئے حبشی بلال وانگو رتبے لکھا ودا گئے رتبے لکھا ودا گئے احمد کھڑا ونڈے دے مدنی کھڑا ونڈے دے رحمت بھرا خزانہ واقف ہے کل زمانہ مدنی دے در تے بڑا ذوق نال کہہ مدنی دے در تے آوے لجپال گھرانہ واقف ہے کل زمانہ اور رب دے خزانے آتے احمد دی مختیاری رب دے خزانے آتے احمد دی مختیاری بھر جھولیاں ٹرن پہ جہندیے آوے واری جہندیے آوے واری ہس ہس کے مدنی ہس ہس کے مدنی دے اپنا ہو یا بگانا واقف ہے کل زمانہ مدنی دے در تے آول مدنی دے در تے آول لجپال گھرانہ واقف ہے کل زمانہ او صدیق تے عمر دا کیا کیا سنا والے صدیق دے عمر دا کیا کیا سنا والے روزے دے وچ ستے سائیں کو گل نالے سائیں کو گل نالے سجے کھبے دوہاں کو سجے کھبے دوہانو مدنی دتا ٹھکانہ سجے کھبے دوہانو حضرت دتا ٹھکانہ واقف ہے کل زمانہ مدنی دے در تے اور وچ کربلا دے کیوے لائی حسین بازی وچ کربلا دے کیوے لائی حسین بازی رب دی نماز پڑھ دے خنجر تلے نمازی خنجر تلے نمازی وہ پورا حسین کیتے پورا حسین کیتے دستور عاشقانہ واقف ہے کل زمانہ مدنی دے در تے آول آول مدنی دے در تے آول لجپال ہے گھرانہ واقف ہے کل زمانہ سبحان اللہ وہ بچڑے علی دے صابر وچ کربلا دے بن گئے بچڑے علی دے صاحب
سونا چاچا کے چھوٹے سن دے چاچا کے چھوٹے سن دے افسوس جوڑیا سی حرمل نے وہ نشانہ افسوس جوڑیا سی تیراں دا وہ نشانہ واقف ہے کل زمانہ مدنی دے در تے آور لجپال ہے گھرانا واقف ہے کل زمانہ کونین وچ دسی دے کونین وچ دسی دے کونین وچ دسی دے آباد آستانہ واقف ہے کل زمانہ